اللہ نے رجا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ پروردگار نے فرمایا سا ابراہیم زمین تے آسمان تے سارے ملک دکھا دیتے جڑے پہلے پتھر زمین تے بلندی آیا اللہ دے نبی ابراہیم نے زمین بل بیکھے آؤ ایک انسان گناہ پیا کر دائے ارد کی دیا لینوں مار دیا مر گیا تھوڑا دیا بلند ہوئے اور انسان گناہ پیا کر دائے ارد کی دیا لینوں بھی مار دے وہ بھی مر گیا تھوڑا دیا بلند ہوئے ایک گناہ کردہ بیکھے آؤ ارد کی دیا لینوں بھی مار دے وہ بھی مر گیا اللہ فرمائے ابراہیم زمین تے چلا جا ارد کی دیا اللہ میں معراج کرنا رہے ہیں اللہ فرمایا معراج کرنا رہے ہیں گناہگار مروائی جا رہے ہیں ایک میرا کملی والا معراج کرنا بے گا تو گناہگار مروائی جا رہے ہیں انہیں بچائی جانے نے تو گناہگار مروا رہے ہیں میں صدقے میرا دل کر دے کہ چکر جلدی جلدی حضرت پیر باہو دے دربار تو لگا کے آئی عارفان دے سلطان نے اے ساری بحث چاری مصریں ایک بیت دے اندر سمیٹ دیتی آپ ارشاد فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا پارا اونال زبات اے سرور عالم چھوٹ سی عالم سارا او حد بے حد درود نبی تے جیدائے دے پسارا او میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی اسی سارے کٹھے ہو کے تے علاقے دار دے تھانے دار کو ٹر جائے گے نا علاقے دے تھانے دار تیری کیا بات ہے سارے کٹھے ہو کے تھانے دار کو ٹر جائیے نا ایک تو مجرم نہیں چھڑا سکتے او دی معراج تو صدقے سارے چھڑا لے کے آئے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو تے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو کسی نہ سویرے فروٹ والی ریڑی تے کھلو کے تے 10 درجن کیلے خریدے آ جائے سارا دن کھلو کے بیکھا جے بھلا کوئی ایک گاہک بھی فروٹ دی دکان تے آندہ جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ منو دے دیو کوئی آوے گا نہیں بابو بھائی ایسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی وہ دکاندار نو واپس کر دینے تے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا یار تو تے میں 10 درجن کیلے چک گلیا کیلا قبول نہ کریے او دی عظمت رحمت تو صدقے نہ جاواں جنہیں سارے گلے سڑے چولی پا لے نے تے آکھے گندے مندے مینوں دے دے کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے جدوں داتا علی حجویری دی عظمتاں ویکھن گے تے نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو
ایک دن معراج دے منکر آئے نبی پاک دی جسمانی معراج دے منکر کہندے نے نبی پاک نو روحانی معراج ہوئی خواب وچ ہوئی جسمانی نہیں حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ امام فخر الدین رازی دے مرشد کامل دی بارگاہ وچ کہنے لگی کہ ظاہری طور تے آسمان وچ دروازہ کوئی نظری تے نہیں ہوندا کہ حضور کیویں گزر گئے آپ نے فرمایا مینوں مسجد دے کمرے چ بند کر کے تالا لگا دو انہاں جڑے ویلے مسجد دے دروازے نوں تالا لگایا حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ مسجد دی دیوار دے وچوں باہر نکل آئے کدے اندر جاندے نے کدے باہر آندے نے کدے اندر جاندے نے کدے باہر آندے نے فرماندے نے اے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے اے دور دی گل نہیں بڑی دور دی گل اے دور دی گل نہیں ہے بڑی دور دی گل ہے آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی تو حد لا مکان سے بھی آگے گزر گیا آؤ میں تو ہنو تھوڑی جنہ معراج شریف دے حوالے نہ چند بات عرض کراں کونین دے والی صلی اللہ علیہ وسلم امت دا گناہ ویکھے نا تے ایک دہان دوزخ والا ایک خیال آیا گناہ دیا پنڈا چوک کے پل صراط تو کیویں گزرن گے انہاں وچ ڈگ پینا تے میرے نبی نے اس طرح غم زدہ ہو کے نا تے کملی لے کے نا بلا تشبیہ کرے اس طرح کر کے نا تے مدثرم بے جمال ہی اپنے مدثر دی چادر دے نیچے اپنا جمال جہاں آرا چھپا کے نا تے لیٹ گئے تے اکھاں چتھرو یار ہوئے نا پریشان تے جگری یار کہندا اٹھ آ میں تینوں سیر کرا لیا ہوں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے 4:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو کریں ہی نہیں یہ تو تھوڑی مہربانی ہے جو بولی جو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ تھوڑا جا سہارا کراؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے فرمایا جبریل ذرا جلدی جا عرض کی بھی اللہ حکم ہوئے فرمائی یار پریشان آج میری قدرت آئے رہا تھا میں یار نو سیر کراؤں عرض کی بھی اللہ میں کی کراں فرما جا جا کے یار دے قدم چمک عرض کری کملی والی اللہ فرما دا کالی کملی دی پکل مار لے کالے گناہ امت دے لے لے کالی رات میں اپنی لے لینا آجا عرشہ دے گل کریے جی میں آنکھیں گا اویں کر لوں جی میں آنکھیں گا اویں کر لوں آگے تائیوں تے عرش اولاد اگے جا کے تے اللہ دی رحمت دی گود وچ بیٹھ کے نا عرض کیتی کچھ مانگ لواں بولے نہیں سبحان اللہ کچھ مانگ لواں اللہ فرمائے مانگو آخر رب حبلی امتی وزیر اعظم نہ گل ہوئے نا ایک باری تے بندہ اپنی کر دے ملاقات رب نہ تے گلاں ساڈیاں آخر رب حبلی امتی ادھر لیٹ گئے اللہ فرمائے جبریل عرش سجا جنت سجا دوزخ بجا حور و غلمان نو کہہ گلے قدس دیاں پتیاں لے کے میرے ماہی دی راہ چ کھلو جاؤ انبیاء نو کہہ کے قبراں چ نکلو تے او مسجد اقصی چ صفاں درست کرو تے میرے ماہی دا استقبال کرنا ہے ہن جبریل جدوں انتظام کر رہے نا تے فرشتے آکھیا جبریل اے کو قیامت آن لگی آکھیا نہیں محبوب آمن لگے ان چاہ چڑھ گئے عرش پہ تازہ چھیڑ چھاڑ فرش پہ طرفہ دھوم دام کان جدر لگائیے تیری ہی داستان ہے وہ چھیڑ چھاڑ جڑی آلہ حضرت نے فرمایا نا وہ ہون لگ پئی ایک نے دوسرے تیسرے نو دسیا آ رہے نے حضور آ رہے نے سارے فرشتے کٹھے ہو کے تے عرض کر دینے یا اللہ ایک کننے کو سالہ نہیں ہونا نے آکے سالان دی گل نہ کلو ایویں لیلن رات بھی پوری نہیں ایویں رات دا چھوٹا جا حصہ تے چھوٹا پتہ کتنا جڑے بستر چ اٹھ کے گئے سن او جدو واپس آئے تے انج گرم جویں ہن اٹھ کے گئے نے جڑے پانی نہ وضو فرما کے گئے انج چل رہے جویں ہن کوئی وضو کر کے گئے
جیڑا دروازہ کھول کے گیا دی کنڈی انج پہ ہل دی جی میں کوئی ہون گیا ہے. سیرت حلبیہ چ لکھیا کہ نبی پاک معراج تے چلے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگ گیا. وہ ٹہنی اجے پہ ہل دی ہے تے میرا ماہی عرشاں فرشاں دی سیراں بھی کر آیا ہے. انہوں علماء دی زبان جتنے طلباء علماء مدرسین تشریف فرمانے او تے زبان انہاں دی ہے نا طی زمانی یوم نطوی سماء کطی سجل للکتب. پر میں اپنی سادہ زبان ہے جے عرض کراں اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے اے ہن کو مین سوچ بند کر دے تے مائک بند ساؤنڈ لائٹ کیمرے بند. تسی لاہوری ہو فیصلہ آباد جاؤ اوتھے دھاگا بن رہا ہے. سیال کوٹ آؤ تے فیکٹریاں دے اندر کھیل دا سامان بن رہا ہے سرجیکل دا سامان بن رہا ہے. موٹر چل رہی مشین چل رہی دھاگا چل رہا کپڑا بن رہا تے جے کو مین سوچ بند کر دے موٹر بھی بند مشین بند دھاگا بھی رک جائے گا کپڑا بھی رک جائے گا. 2 سال بھی مین سوچ بند رہے ہر چیز رکی رہے گی. جو ہی آن کریں گے دھاگا بھی چل پوے گا موٹر بھی چل پوے گی مشین بھی چل پوے گی کپڑا بھی چل پوے گا. میرا نبی کائنات دی جان جدو اس جہان نو چھڑ کے اوتھے گئے کنڈی بھی رک گئی پانی بھی رک گیا ٹہنی بھی رک گئی. جہان واپس آئی تے کنڈی بھی ٹر پئی پانی بھی ٹر پیا ٹہنی بھی ٹر پئی. بھائی جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے. چھوٹا جا رات دا حصہ ہمیں بس اینا سارا. فرشتے نے عرض کی تھی اللہ رات نال کی بنے گا 18,000 سال دا نوری سفر ہے. عرض کی تھی اللہ نے کی جی رات نال کی بنے گا. اللہ نے فرمایا فرشتے اے رات کون لکی آندا ہے. عرض کی تھی اللہ تو فرمایا دن کنے چڑھانا ہے. عرض کی تھی اللہ تو اللہ نے فرمایا رات تے دن دا نظام میری قدرت ہتھاں دے اندر ہے. پاویں رات لے آئیے پاویں دن لے آئیے. فرمایا فرشتے میرے یار نو سدرا ٹپ لین دیو نہ رات مکن دیواں گے نہ واپس جا. اسی سبحان اللہ اسی او رات دا چھوٹا جا لمحہ 18,000 سال دا بنا دے مانگے. مشورہ کر لو جو سبحان اللہ نہیں بنتی روند نہ مارو. وہ میں رحیم یار خان گیا تو میں کہا روند نہ مارو. وہ ایک دوجہ نے پوچھنے لگ پہ روند کی ہوندہ تو انہوں تے پتا تسی مار دے رہندے ہو ہاں تے روند نہ مارو تو جو بولو سبحان اللہ. ہن فرشتے کہہ رہے جا جبریلا تو یار لیا جا جبریلا تو یار لیا ساڈا دید کرنا نو جی کردا. ہن یار محبوب دے سو گئے نے تو سدرا تے بیٹھا کی کردا. مہمان جڑی بھائی بابو بھائی عظمت والا ہوگا نا حضرت جی سواری بھی اوڈی عظمت والی ہوندی پروٹوکول ہوندا نا مہماناں دا. دروازہ کھڑکے یا ڈور بیل ہوئے نا تے ملازم نو بھیجی دا باہر ویکھو کون ہے. وہ کہندا جی فلاں بندہ ہے. وہ بندہ پسند نہ ہوئے تے کہی دا انہوں کہو گھر کوئی نہیں. وہ بچہ بھی باہر جا کے کہندا ابو کہندے میں گھر کوئی نہیں ہے نا. کچھ مہمان انج دے ہوندے نے دروازہ کھڑکاون تے پوچھی دا کون اکھے فلاں انہاں نو آکھی دا چلو میں ملنا دروازے چی مل کے انہاں دا کم کر کے بھیج دئی دے. کچھ ہوندے نے او آمن تے انہاں نو کہی دے انہاں ڈرائنگ روم وچ بٹھاؤ چائے پانی پلاؤ کھانا کھلاؤ پھر ملنے آ. کچھ انج دے بھی ہوندے نے دروازہ کھڑکاون نا تے پوچھی دا تساں دروازہ کیوں کھڑکایا تہاڈا اپنا گھر ہے جدوں دل کرے آؤ. تے کچھ انج دے بھی ہوندے نے او آوندے نہیں پہلے انہاں کول جا کے ٹائم لئی دا ہے
پھر وہ آمن تے پھلر دیا پتھیاں بھی سٹی دیا کھانا بھی کھلائی دے تے جا کے ٹائم لے کے آکی دے جی تسی ٹائم دیو گڈی بھی ساڑی ہوئے گی ڈرائیور ساڑا ہوئے گا اسی لے کے بھی جاواں گے تے اللہ فرمائے جبریل میرا ماہی آنا ہے سواری ساڑی ہوئے گی 70,000 فرشتہ نال استقبال لے جاوے گا تے اسی لے کے بھی آواں گے تے عرض کیتی یا اللہ پھر سواری کیڑی اللہ فرمایا میں 40,000 براق بنا کے جنت چ رکھیا جا جڑا سونا لگ دے میرے ماہی نے لے جا علامہ ملا کاشفی نے بڑی محبت کی بات لکھی آپ فرماتے ہیں جدو جبریل جنت چاہے تے ویکھو تے 40,000 براق تے ایک تو ایک ود کے سونا شوخیاں دکھا رہے ماہی قبول کر لے اپنا اپنا حسن تے طاقت وکھا رہے جبریل ڈھونڈ دے وکھ دے نا تلاش کر دے کنوں لے جاں سارے ہی سونے ایک او نا جنت دی نوکرے چ گوڈے تے سر رکھ کے کمزور سیال کوٹی لاہوری پنجابی زبان چا کھاتے سکا جا وہ گوڈیاں تے سر رکھ کے نہ رو رہا جبریل دے کندھے تے ہاتھ رکھ کے فرما دے تیری برادری خوشیاں مناندی تو رونا ہے تینوں نبی دے آؤں دی خوشی نہیں وہ کہنے لگا میں کوئی انہاں وچوں ہاں جنہاں نوں نبی دے آؤں دی خوشی نہیں ہوندی آکھیا تے تو کیوں رونا ہے تے براق کہنے لگا ویکھنا جبریل کوئی ہس کے منا لیندا کوئی رو کے منا لیندا نہیں سمجھے میں آسان کر دے اے گھر وچ 5-7 بچے ہون نا تے جیڑا بچہ جلدی رو پیندا نا ماں او دا بڑا خیال رکھ دی ہے وہ گھر نہ بھی نہ ہوئے تے ماں نے چنگا چوکھا پکایا ہوئے کوئی بوٹی چھوٹی پکائی ہوئے تے ماں او دلی چنگی بوٹی سنبھال کے رکھ چھڑ دیئے بہن بھائی اعتراض کرن او دلی انج کیوں تے ماں کہندی ہے وے رو پیندا نا پتہ چل گیا جیڑا رو پوے او دا کام ذرا جلدی ہو جاندا ہے تائیں تے میرے نبی نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو حضور نے فرمایا رویا کر رونا نہ ہوئے تے رون والا منہ بنا لیا کر اللہ نے رون والے بڑے پسند نے نا اتھے رون والے دی قیمت بڑی لگ دی ہے مکھی دے پر جنہ اتھرو نکل آوے تے بیڑا پور نہیں سمجھے اے بندہ گناہ کر کے توبہ کر لوے نا تو پھر گناہ ہو جائے تے شیطان دل چ وسوسہ ڈال دے ہن کیڑا منہ لے کے جانا ہی اجے کل توبہ کیتی پھر گناہ ہن نہ جاویں اللہ فرماتا کہ اے دے ظالم دے آکھے لگ کہ میرا بوا نہ چھڑ دے گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے تو آ جایا کر نا بس روندہ آ جایا کر قسم میں نے خدا دی تے میں نے ممبر والے رسول دی قسم میں رونا آ جائے تے کم بن جاندہ کم سادی جی زبان ہے جو صوفی یادی بارگاہ چل اگر عرض کرا علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے فرماندے نے کہ اصول جلی چیز نو اگ نہیں لگتی اے مائیاں دیوے بال دیا سن تے دیوے دی بتی جے پانی نہ گلی ہو جائے تو انہوں اگ اج دے دورے چ موم بتی دی مثال لے لو موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر لیے تے اگ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کدھرے تو بھی پانی نہ لگ کدھرے وضو نہ لگ کدھرے اتھرو نہ گلا ہو کے جاویں جے تو ہی اگ تو بچنا ہے وہ گلا ہو کے جاویں جے بچنا ہے لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے بے مرشد نال میں کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ عرب کری رحمت اللہ علیہ فرما دینے عشق جنان دی ہڈی رچیا او رونا کم او نہیں مل دے رون دے بچھڑے رو دے ترے دے راہی عشق دی نشانی ہے مل دے بھی روندے نے تے بچھڑے بھی روندے نے عشق وچ رونا پیندا او رو رہا ہے او عشق دی رمز سمجھ گیا نا جبریل دے کندھے تے ہاتھ رکھ کے فرماتے نے کدوں دا پیا رونا ہے کہنے لگا کو 40,000 سال تے ہو ہی گئے کنے 40,000 سال میں حضور دیاں راواں ویکھ دیا گزر گئے حضرت جی جڑا 5 ویلے نماز پڑھ لے باجماع سینے تے ہاتھ مار کے کہندا میں ولیاں باقی سارے دوزخی پر جے تیرے عشق نے
اجے تیری میں نہیں نہ ساڑی تینوں عشق اجے ہویا ہی نہیں. گل میں وڈی کر گیا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. کہنے لگا میں نے 40,000 سال گزر کے حضور دی اڈیکاں کر دیا تے میں بس یہ عرضاں پیا کرنا محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آ تو آویں تے تر جا. راتی سون لگیا انڈیا دی فلم ویکھ کے نہ تے گانا سن کے نہ سویا کر اڈیک مصطفیٰ دی کر کے سویا کر تے رو کے آکھیا کر کملی والے میرے کول سیدھا ابو بکر ورگا نہیں میرے کول عدل بھی عمر ورگا نہیں میرے کول حیا بھی عثمان والی نہیں میرے کول شجاع بھی علی والی نہیں عشق بھی بلال ورگا نہیں اڈیک بھی ویس والی نہیں پر جے کدے آ جائے نا تو تیرا جاندہ کچھ نہیں تے میرا کم بن جاندہ جے کدے آ جائے عشاء پڑھ کے آئے سو تے فجر تک اڈیک ہی تے لائی بیٹھے ہیں اور کدے لے آئے اڈیکا تو سماہی دیئے نا سبحان اللہ کہہ کے مدینہ پیغام بھیجو آواز جا کے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں ماہیا اکھی بیخ کے آئیاں ساری رات گزر گیا تیرے غلام اجے بھی تیریاں راما پہ اڈیک دے تسی بھی رو کے آکھو یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بند تے ہاتھ بلند کر لو گنبد خضرا دا تصور کرو اکھیاں بند ہاتھ بلند اس طرح انج کٹورا بناؤ نا جی میں منگتا نہیں کٹورا بنا لیندا انج کر کے نا تے بھیک منگو میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے اپنے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی منگتے نو خالی نہیں بھیج دے تو خالی ایسا بھی نہیں جانا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا خدا بھی جا واللیل زلفاں والیا خدا بھی جا واللیل زلفاں والیا داڑھی دیوال چٹیاں چلے خدا بھی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا خدا بھی جا واللیل زلفاں والیا نوجوانوں برا کہنے لگا میں بھی اڈیکاں لائی بیٹھا ایک پرید دی گل کر لما تاکہ سمجھ سارے اے گجرا جائیے نا تے بابا کاما والی سرکار حضرت بابا کرم الہی بابو بھائی المعروف بابا کاما والی سرکار ساری زندگی بابے کاما نالی پیار کیتا آج بھی دربار تے ٹور جو ہر پاسے کان کبے نظر آندے نے کسے ایک دن عرض کیتی حضور کوئی طوطے پال دے کوئی کبوتر پال دے کوئی مور پال دے کوئی چڑیا پال دے لوگ سونے سونے پرندے پال دے نے ایک کالے رنگ دا کان ادھے نال بھی کدے کسے پیار کیتا ہے بابا کاما والی سرکار رون لگ پہ تے رو کے فرما دے نے انہوں پتہ ایسا کالے نہ پیار کوئی نہیں کردا پر میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے امام دمیری نے حیات الحیوان چ لکھا کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے غنیت الطالبین چ بھی لکھا جو سائنس بھی کہندی ہے کہ کبے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے تے آپ فرما دے میں سرکار نال اس واسطے پیار کرنا اے میرے بنیرے تے آ کے بیٹھے رہن اور کسی دن میرے بنیرے تے وہ بھی کہاں آ کے بیٹھ جائے جنہیں کملی والے دی زیارت کیتی ہو واہ واہ ہوئے اڈیکاں والے ہو انہاں کاماں نال بھی پیار کر دے
علی بھائی کہہ رہے دوبارہ پڑھو یاد تیری دا میں دیوان بھائی جن بالے پڑھے یاد تیری دا میں دیوان بالیا اے دیوان بالیا خود آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا خود آوی جا پلیل زلفاں اللہ نے فرمایا جبریل انہوں ہی لے جاؤ عرض کی دیا لے تھے ماڑا ہی بڑھائے فرمایا انہوں ہی لے جاؤ دنیا نو پتہ لگ جائے میرا ماہی آیا ہی ماڑے آلہی ایتھے ماڑیاں دی قدر بڑی ہے نا تائیہ میرے نبی فرمایا دین غریباں تو شروع ہویا سی تے رہ بھی غریباں کی جائے گا معاشر دے میدان چ غریباں دی موج نہیں لگ جانی حضرت جی غریبی دا سواد ہی آ جانا جدو میدان معاشر دے اندر امیراں کو حساب پوچھیا جانا ہے تو غریباں دا حال پوچھیا جانا ہے اکھے نو لے جا ماڑا ہے نا پھر کدے بحث کرانگا اکھے سونا ہی نہیں اللہ فرمائے نو دس دے سائی کہ تینو سونے قبول کر لے امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چو فرماتے ہیں جدو حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے نا ایک دن سواری تے بہ کے جنگل چ جا رہے تے جبریل نے مہار پکڑ کے نا تے عرض کی تھی اللہ فرماتا ذرا سواری تو نیچے آؤ آپ نیچے آئے تے عرض کی تھی اللہ فرماتا او ککھاں دی کلی چ جاؤ آپ گئے تے ویکھیا مائی وڈیری منہ چ دند کوئی نہیں تے مائی چرخا پہ کتے تے چرخے دے ہر گیڑے تے مائی آکھے یوسف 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 اللہ فرمائے یوسف اس مائی نو نال لے کے جاؤ تے ادھنا شادی کرو عرض کی تھی کون ہے اللہ فرمائے زلیخہ ہے حضرت یوسف رو پہ تے رو کے عرض کی تھی اے بڑیری ہو گئی کدے جوان سے مصر دی ملکہ سے دھرتی تے اے جتنی حسین عورت کوئی نہیں سی تے میرے جا مرد کوئی نہیں اے میں نے 7ویں کمرے چ لے کے گئی تے 7 تالے لگائے تے آخری کمرے چ جا کے انہیں تو پٹا اتاریا تے میں نے کہنے لگی قالت ہے تلک بے یوسف جلدی کر تے میں تے ادھوں آکھیا سی قال معاذ اللہ ادھو جوان سی ملکہ سی میں بھی جوان حسن والی سی تے میں تے ادھو یہ دیول نہیں ویکھیا ہوں تے منہ چ دند کوئی نہیں وڈیری ککھاں دی کلی چ بہ کے چرخے کت دیے اللہ فرمائے یوسف تو ہاں کر جوانی اساں ہی دے رہی ہے یوسف علیہ السلام ہاں کی تھی زلیخہ جوان ہو گئی شادی ہو گئی اور لاہور والے پتہ لگیا سائیں کچھ چجیاں نو قبول کر لیں تے اوہی چجاں والیاں ہو جان دیاں ہیں اور ماہی کوجیاں نو قبول کر لیں نہیں سمجھے اور میرا نبی کالے حبشی بلال نو کعبے دی چھت تے چڑھا دے تے عربی گورے ویکھ دے نہیں رہ جاتے بس جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے تے سونے نہیں ویکھے جاندے رب سونے ویکھدا تے ابو لہب ورگا گورا پورے مکے چ کوئی نہیں سی پر اللہ فرمایا تبت یدا ابی لہب و تب اللہ فرمایا تیرے ہاتھ ہی ٹوٹ جان عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ نے فرمایا سانو سونا نہیں لگ جاؤ عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا محلے ادھر والے جاتی مارے رنگ دا بھی گورا ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے یہ تے سونا نہیں لگ جا ذرا دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے وہ بھی کمر بھی جھکی ہوئی ہے لباس تار تار ہے حالت دل فگار ہے تیرے تے کردہ گبار ہے آواز آئی اے دے نالی پیار ہے کیونکہ اے دانا پلا بس جو پیا من بھائے سہاگن وہی ہے ایتھے بس میں سنا لگا اپنے اجے میں بہت اجے میں شروع بھی نہیں سا ہویا ٹائم مک گیا
نہیں میرا بیٹا ہوں ٹائم نہیں بیٹا فجر دی اذان دا ٹائم ہو گیا بس میں صدقے سونے پھر کدے آواں گے پھر سنا بس میرے نبی گئے تے آ گئے کیوں گئے کیوں آئے ایک ہی گل سن لو تے بس مکمل پھر کدے باقی گل آدم علیہ السلام آئے فرمایا اللہ ایک کوئی ہے لوگاں پوچھے کنے دسیا فرمایا جبریل وحی لے کے آئے انہیں دسے آؤ حضرت عیسیٰ نے بھی آ کے فرمایا اللہ ہی کوئی ہے لوگاں نے پوچھا کنے دسے آؤ فرمایا جبریل نے دسے آؤ جبریل بھی میرا جیرا صدرہ تے رک گیا عرض کی تھی سونے تیرے کنڈلان دی قسم اللہ نے میں بھی نہیں بیٹھے آؤ میرے نبی معراج کر کے آئے اللہ فرمایا قل او اللہ احد اللہ نے فرمایا سونے کہہ دے اللہ ہی کوئی ہے میرے نبی فرمایا اللہ ہی کوئی ہے لوگاں پوچھیا کنے دسیا دے فرمایا دسیا کسے نہیں ویکھ کے آیا ایک کوئی احسن سورہ ویکھ کے آیا باقیاں دی سنی گواہی میرے نبی دی ویکھی گواہی ایک کہندے نے دائیا قلبی والا وہ کہندے نے سرنگی سنا دیو پر میں تھا رہندا ایک ہی گل معراج شریف تاکہ میں عنوان تو اکھڑاں بھی نہ رلدی ملدی سنا دے ماں چلو نہیں بولے پھر کدے سنا دے ماں جدو واپس آئے تے اندھیرا سے تہجد پڑھنے واسطے ہر میں کعبہ وال ٹرے تے گلی چ اندھیرے چ کسے دے رون دی آواز پئی آوے میرے کریم نے دائیں بات دیکھا تے ایک عورت نہ نبی پاک دے مکان دی دیوار نہ ٹیک لگا کے تے گوڑے تے سیر رکھ کے پہ روے سید العالمین قریب جا کے فرمایا بی بی رات اس ویلے کیوں پہ رونی ہے کہہ لگی کہ مدینہ دے یہودی دی نوکرانی ہے اعلیٰ حضرت والد مولانا نقی علی کا رحمت اللہ علیہ امام المتکلمین نے لکھے سرور القلوب ذکر المحبوب کہنے لگی مدینہ دے کہ یہودی دی لونڈیاں تے کسی کم نہ مکے آیا تے میں نال لے کے آیا تے مکے دے قریب میرے پیکیاں دا گاؤں تے ایک چھٹی لے کے گھر گئی سا بخار ہو گیا 3 چھٹیاں کر کے آئیاں تے مالک نے مارنا پڑے تے میں ڈر دی گھر نہیں جا رہے ہائے میں تیرے عظمت تو صدقے میرے نبی نے دی گٹھڑی اس طرح کر کے نا سر اقدس سے رکھی تے حضور فرما دے اٹھا میں تیری سفارش کر کے آواں وہ اٹھن لگی تے بخار دی شدت نہ اٹھیا نہ جاوے کملی دا کونا پکڑا کے فرما دے لب پھڑ جنہاں نو محمد دے سہارے مل جان اٹھن تو رو کی کوئی نہیں سکتا میری ملت دے نوجوانوں کیسا منظر ہوئے گا جدو کملی والے گٹھڑی سیر تے چوکے اگے اگے تے او لونڈی پیچھے پیچھے نا نبی پاک دی کملی دا کونا پکڑ کے دروازہ میرے نبی یہودی دا کھٹکایا وہ بڑے نیند کمار جو غصے نہ باہر آ کے نبی پاک ول ویکھ کے کہندا محمد میں تینوں بڑی بار آکھیا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا مسکرا کے کریم نے فرمایا میں کلمہ پڑھان آیا ہی نہیں کہنے لگا کدھر آئے ہو اپنی کانڈ دے پیچھوں دی لونڈی کھڑی کر کے حضور فرما دے میں دی سفارش کرنا آیا انہوں ماری نہ انہوں بخار بڑھائی ایک چھٹی کر لے کے گئی 3 کر کے آئی تے ہن ماری نہ اے دے ول نہ ویکھ میرے ول ویکھ میں آیا نا جدے نال اے آ جائے انہوں تے رب بھی کچھ نہیں کہندا آکھے ہن میں دے نال آیا نا حضرت جی انہیں ایک باری گٹھڑی ایک باری حضور تے ایک باری لونڈی ول ویکھ کے کہندا محمد جھوٹ تو کدے بولیا نہیں مینوں سچ دسی کدھر معراج کر کے تے نہیں آیا حضور اج ویکھ کے فرماندے نے تینوں کنے دسیا میں تے اجے صدیق نو بھی نہیں دسیا اج تے میں ہن معراج کر کے آ رہا ہن آ رہا او نالے نبی کریم دا کلمہ پڑھدا نالے کہندا لوگو اے دا کلمہ پڑھنا سچا نبی لوگاں نے پوچھا کلمہ کیوں پڑھے آئی کہنے لگا میں کتاباں سے پڑھے آئے آخری نبی دی نشانی ہوئے گی راتی رب نال ملاقاتاں کرے گا سویرے غلاماں دیاں کٹھڑیاں چکیا عظمت ویکھ رب نال ملاقاتاں وزیر امریکہ تو بندہ ہوئے اڈی زمین چلی لگ دی مل کے رب نو آئے نا تے گٹھڑیاں غلامہ دیاں پہ چک دے نے من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا جنی تواضع کر جے نیواں ہو جے اونا ہی اونچا ہو جاندا محمد دی بلندی پیدا سندی ہے محمد جنی تواضع کسے کیتی نہیں
یہ میں مزید گلا کرا تے بے شمار وقت ختم ہو گیا. اگلی بار کدے پھر آئے تھے انشاءاللہ بابو بھائی مفصل گفتگو کریں گے. اللہ میری تواڈیاں ساریاں فرمائشاں میں نال لے چلیا. 12 مارچ نو آئیو تو انشاءاللہ چند رائے سنا دے گے. اللہ تعالی حاضری قبول فرمائے.